السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا بالله شيئا وبالوالدين إحسانا، دن وانگو روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم اللہ پاک دا نہایت ہی فضل و کرم ہے، او دی توفیق خاص نال اج اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تی جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو جید علماء کرام معززین علاقہ اسٹیج تے تشریف فرما، اللہ پاک انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اصولاً تے چاہیے سی کہ 2 ڈبے اندر لگا لیں دے کیونکہ پکھیاں دا شور زیادہ ہے، ہون ارجنٹ تے کم ہو نہیں سکتا، ہونے ہو سکتا ہے بھی یہ 2 کولر بند کر دو تو شور کٹ ہو جائے گا، آواز کلیئر ہوئے گی، اور میری آواز تھوڑی ہے تو پکھیاں دی بہت ہی تے باقی جے نہیں کرنے تو تہاڈی مرضی، میں ہولی ہولی رمکیا رہاں گا، گھنٹہ کوکھا سوکھا ہوگا میں کڈ لاں گا، تے باقی ہوئے گا بھی پھر آواز جڑی تانوں سمجھ آئے۔ توجہ میری بار رکھو، میرے محترم بھائیوں، کسے کھاتے دا گندہ سا باقی توجہ میرے بار رکھو، اے ساڑھے بابیاں دے مقدر نے سانو سپیکر چنگے لب ہی نہیں سکتے، توجہ رکھو۔ سیدنا حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک جتنے نبی، جتنے پیغمبر اور جتنے رسول اللہ دی زمین تے آئے، نبی آئے، پیغمبر آئے، رسول آئے، کتاباں آئیاں، شریعتاں آئیاں، سنت اللہ اے رہی ہے، اللہ پاک دا طریقہ اے رہا ہے کہ ایک نبی آندا پھر دوسرا نبی آندا، پہلے نبی دی شریعت اور بعد اندر آن والے نبی دی شریعت، جدو دوسرا نبی آندا تے پہلے نبی دی تے اس نبی دی شریعت اندر کچھ نہ کچھ فرق آ جاتا، کچھ مسائل بدل جاتے۔ مثلا حضرت یوسف علیہ السلام کی شریعت میں تعظیمی سجدہ جائز تھا، جس کا بین ثبوت قرآن کریم کی سورہ یوسف میں موجود ہے، لیکن جڑا ساڈا دین شریعت محمدی ہے، دین حنیف ہے، اے دے اندر تعظیمی سجدہ بھی جائز نہیں، سجدہ صرف اللہ دا حق ہے، اور کسے کے کیتا ہی نہیں جا سکتا، ہمیں اور بھی کئی قانون نہیں جڑے بدل دے رہے، نبی بدل دے رہے، قانون بھی بدل دے رہے، شریعتاں دے حکم تے مسئلے بھی بدل دے رہے، لیکن 2 مسئلے جدے نے جڑے کدی نہیں بدلے، نبی بدلے، کتاباں بدلیاں، شریعتاں بدلیاں، قوماں بدلیاں، سب کچھ بدلے، لیکن اے 2 مسئلے کسی شریعت اندر نہیں بدلے، حتیٰ کہ آج تک نہیں بدلے،
اور قیامت تک نہیں بدلنے. یہ دو مسئلے کیڑے نے؟ انہاں تے ذرا توجہ کر لو. نمبر ایک، اللہ دی عبادت دا مسئلہ نہیں بدلیا. تے نمبر دو، والدین دی خدمت دا مسئلہ نہیں بدلیا. ہر شریعت اندر، ہر کتاب اندر اور ہر نبی تے اے حکم اتردا رہا ہے مسلسل. میں تانوں مثال دے طور تے قرآن کریم دیاں 3 آیتاں سناواں گا. تسی ویکھو گے کہ انہاں 3 آیتاں دے اندر نبی بدلے ہون گے، کتاباں بدلیاں ہون گیاں، لیکن یہ 3 مسئلے من وعن منجی ہون گے. پہلی آیت سورۃ البقرہ دی، دوسری آیت سورہ الانعام دی، اور تیسری آیت سورہ النساء. ذرا ان آیتاں تے غور کرنا، توجہ کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دی نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا سی بنی اسرائیل نال عہد و پیمان کیتا، بنی اسرائیل نال اسی ٹیبل ٹھا کیتا، بنی اسرائیل نال چند مسائل دے اُتے اسی جناب ایک معاہدہ کیتا. کس گل دا؟ 2 موٹے موٹے مسئلیاں دا. فرمایا لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ عبادت کسی دی نہیں ہوئے گی. سجدہ جدوں میں کیتا جائے گا اللہ واسطے کیتا جائے گا، رکوع جدوں بھی کیتا جائے گا اللہ واسطے کیتا جائے گا. اللہ تو علاوہ کسی دے سامنے سجدہ جائز نہیں. پھویں او قبر نبی دی ہووے، پھویں او قبر ولی دی ہووے، پھویں او قبر جناب پاک علی دی ہووے، کسے قبر تے سجدہ جائز نہیں، کسے درگاہ تے سجدہ جائز نہیں، کسے جناب اللہ اللہ درخت اگے سجدہ جائز نہیں، کسے ٹالی تے بیری اگے سجدہ جائز کوئی نہیں. سجدہ جدوں میں کرنا ہے اللہ کے کرنا ہے، منگنا ہے جدوں بھی منگنا ہے اللہ کو منگنا ہے، کیونکہ مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، بگڑی بنان والا بھی اللہ، لیکھاں جمیکھاں مارن والا بھی اللہ، گانج بخش بھی اللہ، رانج بخش بھی اللہ، غریب نواز بھی اللہ، چیمہ نواز بھی اللہ، چٹھا نواز بھی اللہ، اللہ داتا بھی اللہ، لاجپال بھی اللہ، دستگیر بھی اللہ، علا کل شیء قدیر بھی اللہ. تیاں دے وے رب دے وے، پتر دے وے رب
دے بارشاں پاوے رب پاوے دن چڑھائے رب چڑھائے راتاں لے کے آئے رب لے کے آئے اس واسطے عقیدہ بنا لاؤ اللہ تو علاوہ کسی اگے نہیں جھکنا سجدہ رب واسطے منت سماجت رب واسطے مشکل کشائی دا نعرہ اللہ واسطے حاجت روائی دا نعرہ اللہ واسطے مٹھے چوڑ پکا کے وڑنے اللہ واسطے پلا پکا کے وڑنا اللہ واسطے اللہ دودھ دی سبیل اللہ واسطے پانی دی سبیل اللہ واسطے ہر ولی دا قدر ہر ولی دا احترام قبر پویں جناب اللہ دے ولی سلطان باہو دی ہووے اتھے جاؤ دعا کرو دے لئی بھی اپنے لئی بھی پر سجدہ جائز کوئی نہیں قبر پویں لاہور والے ولی دی ہووے اتھے جاؤ دعا کرو اونا لئی بھی اپنے لئی بھی پر سجدہ جائز کوئی نہیں قبر پویں پاک پتن والے ولی دی ہووے اتھے جاؤ دعا کرو اپنے لئی بھی او دے لئی بھی پر سجدہ جائز کوئی نہیں فرمایا اے عقیدے نال اسی جناب عقیدہ جناب لوکاں نوں دسیا اور عقیدہ کدی نہیں بدلیا پوری کائنات دا داتا اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے بھی اللہ تے ہے بھی اللہ اللہ جدو منگنا ہے رب کوڑ منگنا ہے اللہ کوڑ منگ بندیاں او جتوں موڑ نہ تھوڑو وے پردے گج لیندہ بندہ عمران دا چورو وے پردے گج لیندہ بندہ عمران دا چورو وے قرآن دیاں پڑھ ایتاں وچ شک کوئی نہیں رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں ولی پیر پیغمبراں دا پاویں رتبہ ہو روے پردے گج لیندہ بندہ عمران دا چورو وے اللہ اکبر پہلے قرآن پاک دی آیت ہمارے شور بند نہیں کردہ یار سادہ آواز نہیں کردہ سادہ آواز کر دیتے ہیں اللہ دا واسطہ میں نہیں سمجھ آؤں میں کی کہہ اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کرنا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نل پیار نل یہ سورۃ البقرہ سی ہن سنیے سورہ النساء اللہ پاک نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا کائنات دے لوگو اور دنیا دے لوگو عبادت اللہ دی کرنی ہے خدمت ماں باپ دی کرنی ہے اس سورت دا نام کیے اس سورت دا نام النساء نساء مانا عورتاں نساء مانا خواتین اللہ پاک نے والدین دی عزت دا مسئلہ سورہ نساء در بیان دا کیتا ہے تاکہ دنیا دے لوگاں نوں پتہ چل جائے کہ جویں والدین دی عزت کرنا مرداں تے لازم ہے ایویں عورتاں تے بھی لازم ہے ہر بی بی نوں چاہیدا ہے اپنے ماں باپ دی عزت کریا کرے نہیں میری بہناں اپنے باپ نوں پریشان نہ کریا کر نہیں میری بہناں اپنی امی نوں تنگ نہ کریا کر او وی تھی کا دی تھی جے جو ماں دی آنکھاں چوں آنسو گا جان او وی
بیٹی کادی بیٹی ہے جڑی ماں نو تڑیاں لا کے آکھے نہیں میری اماں میرا نکاح کر دو فلاں جگہ تے نہیں تے مینوں نسنا بھی آندا ہے نہیں تے مینوں بھجنا بھی آندا ہے میں نس کے نکاح کر لواں گی میں بھج کے عدالت اندر چلی جاواں گی نہیں میری بہنا نسنا تے چوراں دا کم ہوندا ہے بھجنا تے ڈکیٹاں دا کم ہوندا ہے تیاں دیہانیاں نسدیاں نہیں تیاں دیہانیاں بھجدیاں نہیں عقل مند بیٹیاں دانا بیٹیاں سیانیاں بیٹیاں خاندانی بیٹیاں ٹولی چ بہ کے جاندیاں ماں دیاں دعاواں لے کے جاندیاں باپ دا دست شفقت سر تے رکھ کے جاندیاں اپنے بھراواں دیاں سسکیاں نال لے کے جاندیاں او بھی کوئی بیٹیاں چو بیٹی ہے جڑی نس کے ٹر جائے ماں نو روا کے ٹر جائے او بھی کتیاں وچوں دھی ہے جڑی اپنے باپ دے سر تے کھیپ پا کے ٹر جائے مینوں پیدا کرن والے رب دی قسم ہے اسی زمانہ پھر کے بیٹھیاں گلاں کرنیاں تجربے دیاں میں قسم چک سکنا وا میں سٹام لکھ سکنا وا میں قرآن تے ہاتھ رکھ سکنا وا میں 10 قرآن سر سے رکھ کے کہہ سکنا وا او جیڑی تی نس کے کروں جاوے اللہ دی قسم ہے جیڑی ماں باپ نو روا کے جائے گی ساری زندگی روندی رہ گی جیڑی ماں باپ نو رواوے وہ آپ سوہ پا سکتی نہیں پا سکتی اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا درام ہون سنیے تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر اعلان کر کے کبھونا فرمایا قل تعالو اتلو ما حرم ربکم علیکم قل تعالو اتلو ما حرم ربکم علیکم اللہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ اکبر اللہ فرمایا قل اے میرے محبوب پیغمبر کہہ دیجئے مفسرین فرماتے ہیں قرآن کریم میں جہاں بھی لفظ قل آتا ہے اس کے بعد مسئلہ بڑا اہم ہوتا ہے اللہ فرماتے ہیں قل اے میرے محبوب کہہ دیجئے قل مانا کہہ دیجئے قل مانا کیے قل مانا کیے بولو قل مانا کہہ دیجئے مطلب تسی سمجھو بھی او قل جدنا ٹینکیاں فوتاں دیاں نے اے او قل نہیں فرمایا قل تعالو اے میرے محبوب پیغمبر کہہ دیجئے آ جاؤ نا اتلو ما حرم ربکم علیکم میں تانوں تلاوت کر کے دسنا وا اللہ پاک نے تواڈے تے کیڑیاں کیڑیاں چیزاں حرام کر دتیاں نے نمبر 1 اللہ پاک نے شرک تواڈے تے حرام کر دیتا ہے شرک تسی نہیں کر سکتے اللہ دی ذات اندر شرک کرنا حرام ہے اللہ دی صفات اندر شرک کرنا حرام ہے اللہ دی تصرفات اندر شرک کرنا حرام ہے اللہ دی اسماء و صفات اندر شرک کرنا حرام ہے اگلی کیڑی چیز حرام ہے ماں باپ کو گاڑی دینا حرام ہے ماں باپ کو تنگ کرنا حرام ہے ماں باپ کو دکھ دینا حرام ہے کیویں جویں شرک حرام ہے ایویں ماں باپ کو گاڑی دینا بھی حرام ہے جویں شرک حرام ہے ایویں ماں باپ کو تنگ کرنا بھی حرام ہے جویں شرک حرام ہے ایویں ماں باپ دا دل دکھانا بھی حرام ہے حضرات جی وقار میں قرآن دیاں 3 آیتاں پڑھیاں اگر تسی توجہ نال تیناں دا ترجمہ سنیا ہووے تے تسی اس نتیجے تے پہنچے ہووگے ایتاں بدنیاں نے اللہ
اللہ صورتاں بدلیاں نے وقت بدلے نے تے مخاطبین بدلے نے لیکن اللہ پاک نے قانون نہیں بدلے قانون تے قانون رہ گئے رب نے لفظ تک نہیں بدلے اللہ اللہ میں قربان جاواں اور مفسرین فرماتے نے انہاں تین آیتاں دے اندر اللہ پاک نے دو طرح دے حقوق بیان فرمائے نے نمبر ایک حقوق اللہ نمبر ایک حقوق العباد اللہ دے حقاں وچوں سب تو وڈے حق دا ذکر بندیاں دے حقاں وچوں سب تو وڈے ذکر حق دا ذکر کیتا ہے مفسرین فرماندے نے انہاں تین آیتاں دے اندر اللہ نے اپنے حق تو بعد ماں باپ دے حق کو بیان کر کے ثابت کر دیتا ہے رب تو بعد رب دی زمین تے اگر سب تو بڑا حق ہے تے ماں باپ دا حق ہے اللہ تو بعد دنیا تے سب تو بڑا حق ماں باپ اے او ذرا نوجوان توجہ کرنا جڑے کہندے جی میری بیگم دا بھی حق میرے بچیاں دا بھی حق او میرے فلانے دا ہو کیڑا حق ماں باپ تو بڑا دنیا وچ کوئی حق موجود ہے کوئی نہیں اللہ اللہ میں قربان جاواں ماں باپ نے جنت دو میں ماں باپ نے جنت دو میں اے پاک نبی فرما گئے خدمت کی تھی جنا خدمت کی تھی جنا جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفاواں کر لے جیندیاں نال جے زندہ نے تے غنیمت جان جیندیاں نال وفاواں کر لے مرد تو بعد دعاواں کر لے اللہ رحمت دعاں تے کر دے اللہ رحمت دعاں تے کر دے روک عرض صداواں کر لے سورنگی کو گل سورنگی کو گل تاہر مکا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اللہ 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 توجہ کرنا درا خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ اکبر اللہ میں قربان جاواں ایک اور امداد نال مسئلہ سمجھیے اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر مختلف انبیاء کرام دیاں سیرتاں بیان کیتیاں اللہ نے سپیشلی انہاں دی زندگی دے انہاں حصیاں نو قرآن بنایا جنہاں حصیاں دے اندر انہاں اپنے ماں باپ دیاں عزتاں کیتیاں یعنی اللہ دسنا چاہتے نے ہر نبی اپنے ماں باپ دا خدمت گزارے ہر نبی اپنے ماں باپ دی قدر کرنے والا اے چاند نبیوں دا ذکر سنو سب تو پہلے حضرت ابراہیم دی گل کرنے ہیں ادھر ویکھنا ذرا اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے ابا جی نو بلاندے نے اپنے ابا جی نو مخاطب کردے نے تے حضرت ابراہیم دے بلاؤن دا انداز کی اسی بھی بلانے نا اپنے ابا جی نو ساڈا بھی انداز نوٹ کرنا تیرا حضرت ابراہیم دا حضرت ابراہیم اپنے ابا جی نو بلان لگے نے کیویں بلاندے نے فرماندے نے یا اباتی یا اباتی کڈا بیٹا جو بلائے او کڈا پیارا کالجاں دے پڑھیو او یونیورسٹیاں دے پڑھیو اوے ابیاں کو بولن والیو اوے باپ نو چپ کران والیو اوے باپ نو گاڑیاں کڈن والیو ظالمو ادھر دیکھو فرمایا یا
آباتی یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا کدی فرماتے نے یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا کدی فرماتے نے یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا اللہ اللہ یا آباتی یا ایمان ابو جی ابو جی ابو جی ہیں ابو جی اے میرے ابو جی اے میرے ابو جی کڈا میٹھا جملہ ہے کڈا پیارا جملہ ہے سارے ادب کھوڑ کے پہن اس جملے دے اندر اے میرے ابو جی اے میرے ابا جان اے میرے ابو جان بار بار ابو جی کہہ کے بلایا تو ہن ابا بولیا وہ کہنا یا ابراہیم لا تنتہی نارجو منکا وحجرنی ولیا ابراہیم بعد آجا جے تو بعد نہ آیا میں تینوں تھپڑ ماراں گا جے تو بعد نہ آیا میں تینوں پتھر ماراں گا جے تو بعد نہ آیا میں جناب تیرا جناب دے بعد نہ آیا میں تینوں تکے ماراں گا بعد نہ آیا میں تینوں گھروں گھر چھڑاں گا بعد نہ آیا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا بعد نہ آیا میں تینوں اپنی دولت چوہا کر دیواں گا باپ نے جاکھیا اگو پتر بولیا فرما تیرے سلام علیک سلام علیک سلام علیک سأستغفر لک ربی انہو کان بی غفیا اے میری ابا جان تسی میں نو تھپڑ مارو گے نا تے میں تواڈا ہاتھ پکڑ کے چوم لاں گا عبدو جی تسی میں نو پتھر مارو گے نا میں تواڈے ہاتھ چوم لواں گا عبدو جی تسی میں نو پتھر مارو میں تمہیں سلوٹ مارا عبدو جی تسی میں نو پتھر تھپڑ مارو میں تواڈی پگڑی نو سلوٹ مارا عبدو جی تسی میں نو مندہ بولو میں تواڈے اگے ادب نال کھلو جاواں عبدو جی تسی میں نو دھکے مار کے گھروں کڈ دیو میں مصلی ڈا کے رب اگے تواڈی عزت واسطے دعاواں کراں مفسرین نے تے مسئلہ ثابت کیتا ہے باپ مارے بھی باپ کو ہاتھ نہیں چکنا چاہیے باپ ڈانٹے بھی باپ کو اکھ نہیں چکنی چاہیے ہاتھ نہ چک باپ اگے اکھ نہ چک باپ اگے ہاتھ نہ اٹھے باپ اگے اکھ نہ اٹھے باپ اگے اس ہاتھ نو کٹ دینا چاہیے جڑا ہاتھ باپ اگے اٹھ جائے اس ہاتھ نو ویلنے چ دے دینا چاہیے جڑا ہاتھ باپ اگے اٹھ جائے اس ہاتھ نو تضاد سٹ دینا چاہیے جڑا ہاتھ باپ اگے اٹھ جائے اس ہاتھ دا قیمہ کر دینا چاہیے جڑا ہاتھ باپ اگے اٹھ جائے ہاتھ نہ اٹھے باپ اگے اکھ نہ اٹھے باپ اگے اے بات سیراں دے تاج نے ہوندے اتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی تیرا ہاتھ کی میں اتھے باپ اگے ابا جی تسی جو مرضی کرو میں تو اڈے گیا تھا نا اے جیدت باپ دا اللہ اللہ میں قربان جاواں ایک اور نبی دی گل سن لو ایک اور اللہ دا نبی گے ایک اور اللہ دا پیغمبر دراؤں دی گل سننا سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے پیارے چنیدہ پیغمبر حضرت یوسف علیہ السلام 40 برے اپنے باپ تو جدائیاں کٹیاں 40 سال
اپنے ابے تو وکھرے رہنے نا اللہ اللہ باپ دی گود چوں نکلے کنویں وچ چلے گئے کنویں چوں نکلے مصر دی منڈی وچ چلے گئے مصر دی منڈی چوں نکلے مصر دے محلات اندر چلے گئے مصر دے محلات وچوں نکلے مصر دی جیل اندر چلے گئے مصر دی جیل وچوں نکلے تے مصر دے پرائم منسٹر بن گئے مصر دے بادشاہ بن گئے آج جناب تخت لگا ہے جناب یوسف علیہ السلام دا تخت تے براجمان حضرت یوسف علیہ السلام آج 40 بریاں تو بعد حضرت یوسف دا اپنے باپ لڑ ملن دا موقع بن گیا ہے اللہ پاک اس موقع نو قرآن بنایا ہے حضرت یعقوب علیہ السلام کنان وچوں آئے حضرت یوسف علیہ السلام دے سر وچوں اپنے جناب محل وچوں باہر نکلے اپنے ابا جی دا استقبال کرن واسطے اللہ اکبر اللہ میں قربان جاواں اپنے ابا جی نو گھٹ کے ملے جناب یوسف علیہ السلام تے پھر لے کر کے آئے اپنے محل اندر اللہ اللہ تے میرا تصور کہندا ہے قرآن دی ایت کو سامنے رکھ کے جو میں جو سمجھ آندی ہو ایک گل سمجھ آندی ہے حضرت یوسف علیہ السلام نے انجا اپنے محل اندر ویکھیا محل اندر کئی کرسیاں لگیاں ہوندیاں نے نا جتھے بادشاہ بیندا ہے اوتھے کلا بادشاہ نہیں بیندا سجے کھبے وزیراں دیاں کرسیاں وی تے لگیاں ہوندیاں نے اے وزیر مملکت دی کرسی ہے اے وزیر خزانہ دی کرسی ہے اے گورنر دی کرسی ہے اے جناب پرائم منسٹر دی کرسی ہے حضرت یوسف علیہ السلام کھڑے نے میں اپنے ابا جی نو اج کیڑی کرسی تے بٹھاواں وزیر مملکت دی کرسی تے بٹھاواں پھر اپنے ابے وال ویکھیا نا کرسی چھوٹی ہے میرے ابے دا شان بڑا ہے اے جناب گورنر دی کرسی تے بٹھاواں نہیں یہ کرسی چھوٹی ہے میرے ابے دا شان بڑا ہے اے وزیر خزانہ دی کرسی تے بٹھاواں نہیں کرسی چھوٹی ہے میرے ابے دا شان بڑا ہے پھر میں اپنے ابے نو کتھے بٹھاواں اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا ورفع أبويه على العرش وخروا له سجدا قال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذ أخرجني من السجن من البدو من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء اللہ اللہ میں قربان جاواں حضرت یوسف علیہ السلام نے اپنے تخت دی اپنے باپ نو بٹھایا ابو جی اے تخت تواڈے واسطے وے ایتھوں مسئلہ کی نکلیا ایتھو گل سمجھ اندر کی آئی حضرات محترم ایتھو ہی مسئلہ سمجھ اندر آیا گھر وچ سب تو چنگی چار پائی ابو دی ہونی چاہیے گھر وچ سب تو چنگا بسترا امی جی دا ہونا چاہیے گھر وچ سب تو چنگی جناب برتن تیرے والد محترم دے ہونے چاہیے نے گھر وچ سب تو چنگی چار پائی تیرے ابو دی ہونی چاہیے گھر وچ سب تو چنگی بیٹھن دی جگہ تیری امی دی ہونی چاہیے نا اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ایک نا مینوں مولانا دا واقعہ یاد آیا فرماتے نے میں امریکہ دے اندر سا امریکہ دے اندر تے میں نا امریکہ دے اندر ایک کار خریدی تے کار خرید کے نا میں اپنی امی جی نے فون کیتا میں آکھیا امی جی میں نا امریکہ تے ایک کار لئیے تے اس کار دی ایک سیٹ میں تواڈے لئی رکھی ایک سیٹ میں تواڈے لئی رکھی ہے کہیں دے میری امی ایڈی راضی ہوئی ایڈی راضی ہوئی کہ 15 دنوں تک میری امی روزانہ خاندان دے گھراں فون کرے لوگاں نو میرے پتر نے کار لئیے ایک کار دی سیٹ میرے لئی رکھی ہے روزانہ کدی کتھے فون کدے کدی کتھے کرے میری ماں ایڈی خوش ہوئی اللہ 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 حضرات زی وقار نا کار نے امریکہ جو ایتھے آنا ہے
ना मां ने इथों अमरीका जाना है, गल दी गल है, लेकिन उस गल ने मां दा दिल जित लिया है, उस गल ने मां नू सुकून दे दिता है। हजरात जी वकार है निक्कियां निक्कियां खुशियां साडे मां बाप दियां सेहतां वधा दिंदियां ने। है तुसी की समझदे जे मजलिस विच जेड़े बाबे ब्लड प्रेशर दे मरीज ने, ये की ये ब्लड प्रेशर, ये कोई ब्लड प्रेशर नहीं, ये औलादां दे मेहणी बंदे नू बर्बाद कर देंदे ने, औलादां दे मेहणी बंदे नू बीमार करके रख देंदे ने। ओ जिन्हां नू झोड़ी विच बिठा के पालिया होवे, जिन्हां नू उंगली पकड़ के टुरना सिखाया होया होवे, ओ जदों अब्बे अगे बोलन लग जाना अल्लाह दी कसम ते अब्बा आप ही बीमार हो जांदा है। जदों जिदियां धीआं मां अगे बोलन लग पैना मां बेचारी आप ही बीमार हो जांदी है। निक्कियां निक्कियां खुशियां दे आकर अपने मां बाप नो लोगों कोई जरूरी नहीं बंदा फैर नाली किसे नू मारे, कोई जरूरी नहीं बंदा गोली नाली किसे नू मारे। मां बाप गोलियां नाल नहीं मरदे, मां बाप फैरा नाल नहीं मरदे, मां बाप ते औलाद दियां गल्लां नाल मर जांदे ने, मां बाप ते औलादां दियां गल्लां नाल मर जांदे ने। जदों ढिड्डों जम्मे उठ के मां बाप दे सामने खलो जान ते मां बाप जींदे जी मर जाया करदे ने। इस वास्ते मेरी मजलिस अंदर बैठन वाले नौजवानों अपने मां बाप अगे संभल के बोलिया कर, अपने अब्दू नाल गल चंगी करया कर। अल्लाह पाक ने कुरान दे एक मुकाम ते वादे आखिया है, फरमाया वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि ihsana इम्मा यबलुगन्ना इंदकल किबरा अहदुहुमा फला तकुल लहुमा उफ़्फ़िन वला तनहरहुमा व कुल लहुमा कौलन करीमा। और मैं जदों तेरी अम्मी बुढ़ी हो जाए, जदों तेरा बाबा बुढ़ा हो जाए, उदों डांटिया ना कर, अपने अब्बे नू झिड़का ना मारिया कर, अपनी अम्मी नू झिड़का ना मारिया कर। ये झिड़का नहीं ने जिन्हें जिवें बाप दे सीने च फैर पै वजदे ने, ये झिड़का नहीं ने इंजिए जिवें मां दी छाती च फैर पै वजदे ने, इंजिए जिवें मां बाप नू जनाब दुख दियां गोलियां वजदियां पईयां ने। वला तनहरहुमा ते किसे जगह दी अपने मां बाप दी बिस्ती बयान न करया कर, मैं तेरा माना इंज करया करना। वला तनहरहुमा किसी ऐसी मजलिस के अंदर जिथे तेरा अब्बा मौजूद ना होवे, या तेरा बाप मौजूद होवे, या तेरी अम्मी मौजूद ना होवे, या तेरी अम्मी मौजूद होवे, किसे मजलिस च बैठ के अपनी मां दा गिला ना कर, किसे मजलिस च बैठ के अपने अब्बे दा गिला ना कर। ये कई बंदियां नू आदत है, हुण ईद आंदी पई है ना, ईद ते नौजवान इकट्ठे हो जाणगे, नौजवान रल के बह गए, एक कराची आया, एक लाहौर आया, एक इस्लामाबाद आया, एक मियां वाली आया, रल के बह गए। सुना भी तू की करना, तू की करना, तू की करना। मियां वाली वाला बोलिया, ओ मैं जी तुहानू पता है हुण मैं बड़ी अच्छी नौकरी लग गया, तुहानू पता है पहले मैं भी इत्थे पिंड च रुड़िया करदा सा, ना कुछ करना ना कुछ लेना ना कुछ देना। अब्बा जी को थोड़ी जी जमीन है, असल में मेरे अब्बू जी पेंडू जे बंदे ने, मेरे अब्बू जी सीधे जे बंदे ने, मेरे अब्बू जी अनपढ़ जे बंदे ने। हुण अपनी यारत च बैठा है, अपने दिलियां च बैठा है, अपने अब्बू नू अनपढ़ कहंदा है, अपने अब्बू नू सीधा जे बंदा कहंदा है, अपने अब्बू नू पेंडू जे बंदा कहंदा है। और कहंदा की है अल्लाह अल्लाह अल्लाह, मेरा अब्बू सीधा जे बंदा है, पेंडू जे बंदा है। सारी जिंदगी उन्हें पिंड च गाल दी, कई वादियां गाल दी, मरबियां दे विच उन्हें मेरे बाप ने जिंदगी बर्बाद कर दी। ते जे मैं भी अपने अब्बे की तरह इत्थे बैठा रहिंदा ते मैं भी कुछ ना कर सकदा। ये ते गवांढियां दा बंदा चंगा निकलिया, शर्म ते नहीं आंदी। अब्बा सीधा बंदा
بندہ ہے گوانڈیاں دا بندہ چنگا بندہ ہے ابا انپڑھ بندہ ہے گوانڈیاں دا بندہ بڑا چنگا بندہ ہے اگے تے گوانڈیاں دا بندہ بڑا چنگا نکلیا وہ مینوں لے گیا میاں والی دے اندر اوتھے جا کے میری فیکٹری وچ نوکری لگایا 50,000 روپیہ تنخواہ پھر 30,000 روپیہ پھر 35,000 ہن میں 50,000 روپیہ تنخواہ لیندا پیا واں سلام آباد میں ایک پلاٹ نہیں خرید لیا ہے میں اپنی کار تے اپنے بچیاں نوں لے کے آیا واں تے یارو تسی دسو نا تے جے میں اپنے ابے دی طرح پنڈ وچ رہندا تے کی بندا کچھ نہ بندا ایتھے جو گئی رہ جاندا بڑی سونی گل پیا کرنا ہے اے نہ اپنے یاراں نوں دسنا کی چاہنا ہے اے دسنا چاہنا ہے تو نہ جاندا پلاٹ نہ بن دے تو نہ جاندا 50,000 تنخواہ نہ بن دے تو نہ جاندا پلاٹ نہ بن دے تو نہ جاندا کوٹھیاں نہ بن دیاں تو نہ ہوندا کوٹھیاں نہ ہوندیاں تو نہ ہوندا پلاٹ نہ ہوندے تو نہ ہوندا گڈیاں نہ ہوندیاں اور میں تیرے کولوں پوچھنا ہے ظالما دس جے تیرا باپ نہ ہوندا تے تو کتھوں آ جاندا جے اپنے باپ تو بغیر دنیا تو آندا دنیا تینوں حرام دا کیا کر دے جے اپنے باپ تو بغیر دنیا تے آندا دنیا تیرے نال تے نفرت کریا کر دے جے باپ تو بغیر دنیا تے آندا دنیا تے نال نفرت کریا کر دے کوئی تیرے کول نہ بیندا کوئی تینوں کول بٹھانا پسند نہ کردا پیدا کرن والے رب دی قسم ہے تیرا باپ تیری بھی عزت ہے تیرے گھر دی چار دیواری وچ بیٹھن والی تیری ماں دی بھی عزت ہے یہ بیماری پئی سانو نوجواناں نوں جتھے بہ جنا ابے دے گلا کرنا جتھے بہ جنا ماں دا گلا کرنا اللہ پاک فرماندے نے فلا تنہرہما اپنے ابے دی تاکیر بیان نہ کر اپنی امی دی تاکیر کسی جگہ تے بیان نہ کر اگے آکھا وَقُلْ قَوْلًا کریما فرمایا جے گل کرنی ہے تے مٹھی گل کریا کر حضرت امام ابن سیرین رحمہ اللہ یاد آئے فرماتے نے لوگوں جانتے جی امام ابن سیرین کتنے بڑے امام نے خواباں دی تعبیر دی سب تو بڑی کتاب جس امام نے لکھے وہ دا نام امام ابن سیرین ہے آج جاؤ مکتبے دے اندر انہاں نوں آکھو جی خواباں دی تعبیر دی سب تو بڑی کتاب دے دیو وہ تانوں تعبیر و رؤیا کتاب چوکے تواڈے سامنے رکھن گے اتے لکھیا ہوئے حضرت علامہ ابن سیرین رحمہ اللہ حضرت امام ابن سیرین رحمہ اللہ فرماتے نے میں اپنی امی دی عزت تین طریقے نال کیتی گئے میں تین طریقے نال اپنی ماں دی عزت کیتی گئے امام جی کیویں کیتی گئے فرماتے نے لوگوں میں اج تک اپنی امی دے سامنے تون چک کے کدی گل نہیں کیتی میں جدوں اپنی امی دے سامنے کھلو کے گل کرنا اپنا سر جھکا کے کرنا غلاماں دی طرح اپنا سر نیواں کر کے کرنا مینوں ڈر لگدا ہے کہ تے میرا مالک یہ نہ کہہ دے تیرا سر تیری ماں دے سامنے اونچا کر ہو گیا اور فرماتے نے لوگوں میں کدی اپنی امی جان دے نال بہ کے کھانا نہیں کھادا میں تے میری ماں نے کدی ایک برتن وچ کھانا نہیں کھادا امام جی تے بڑی عجیب جی گل ہے نا کیوں نہیں امی نال بہ کے ایک برتن اندر کھانا کھاندے جے فرماتے نے مینوں ڈر لگدا ہے انج نہ ہووے کہ جناب برتن دے اندر کسے پوٹی تے میری ماں دا ارادہ ہووے کہ میں اٹھانی ہے کتے غلطی نال میں چک لواں میری ماں دے دل وچ کو گل نہ آ جاوے اس ڈر تو میں کدی اپنی امی دے نال بیٹھ کے کھانا نہیں کھادا اور فرماتے نے لوگوں میں کدی اپنی ماں دی موجودگی دے اندر اپنے مقام دی چھت تے نہیں چڑھیا امام صاحب عجیب گلاں نے ایدی وجہ کی گئے فرماتے نے مینوں ڈر لگدا ہے کہ قیامت والے دن اللہ اے نہ کہہ دے کہ تیریاں جُتیاں تیرے ماں دے سر تو اونچیاں کدوں ہو گئیاں
मां दे सिर तो ची तेरी जुत्ती कत हो गई। ए जे अदब मां बाप दा, ए जे तरम मां बाप दा। हजरत यूसुफ अलैहिस्सलाम ने सब तो चंगी कुर्सी अपने बाप वास्ते रखी, लिहाजा तू भी ये करया कर। ईद आंदी पई ना, सब तो चंगा सूट अपने अब्बे दा बना, सब तो चंगी जुत्ती अपने अब्बे दी बना। अल्लाह दी मैनू कसम है, मैनू नहीं पता लगदा पुत्र किवें काटन पा के ईद पढ़न जांदा है जिहदे बाप दे सिर ते फटिया होया साफा होवे। मैनू समझ नहीं आंदी ओ पुत्र किवें करंटियां पा के ईद पढ़न जांदा है जिहदी मां दे सिर ते फटिया होया दुपट्टा होवे। तैनू हक नहीं पहुंचदा नवे कपड़े पाउण दा, तैनू हक नहीं पहुंचदा नवी जुत्ती पहनण दा, तैनू हक नहीं पहुंचदा इंज दे सूट पहनण दा। जे तेरे बाप दी चंगी जुत्ती नहीं, जे तेरे बाप दे चंगे कपड़े नहीं, अल्लाह को अकबर। अल्लाह मैं कुर्बान जावा। खाल के कायनात दा कुरान बयान करदा है सैयदना हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने अपने बाप दा अदब करके दिखाया, अपनी मां दा एहतराम करके दिखाया। अल्लाह को अकबर। अल्लाह मैं कुर्बान जावा। नहीं समझ आई तेरे को अंदाज नाल गल समझावा। अल्लाह पाक ने दसिया दे जेड़ा बंदा मां बाप की इज्जत करदा है ओनू इज्जत करन दा फायदा की होता है। अगर तू अपनी मां बाप की इज्जत करेगा तेनू फायदा की होएगा। इंसान की तबीयत है ना, इंसान जदों भी कोई काम करदा है पहले सोचण बह जांदा है ये करन नाल मैनू फायदा की होएगा, ये करन नाल मैनू लभेगा की। इन्नी तकरीर तो बाद भी अगर अजे तक किसी बंदे दा मूड नहीं बनया अपने मां बाप की इज्जत करन दा ते चल यार मैं तेनू तेरे मिजाज ना समझाना। बिजनेस दा दौर है, वादे घाटे दा दौर है, हर बंदा पैसे की दौड़ मगर फिरदा है, हर बंदा फायदे मगर फिरदा है। चल मैं तेनू इंज समझा देना कि तू मां बाप की इज्जत करेगा तेनू लभेगा की। ऐ सुन ले जरा। अल्लाह को अकबर। अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार कार कर दे जाना जरा। मां बाप की इज्जत करन दा पहला फायदा फरमाया रिज़र रब्बी फीरी दल वालिद, रिदर रब्बी फीरी दल वालिद। जमीन ते फर्श ते तेरा मां बाप राजी होएगा, अर्श ते तेरा रब राजी हो जाएगा, अर्श ते तेरा रब राजी हो जाएगा। एक निक्की गल है, एक छोटी गल है, जे तेन निक्की लगदी है दियां मैं तेन एक बंदे को ले जावां, उस बंदे दे नाम तो तू वाकिफ है, उस बंदे दियां कुर्बानियां तो तू वाकिफ है, उस बंदे दी शान तो तू वाकिफ है। मैं नाम लेना है तेनू पता लग जाना है। शेखुल कुरान मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह फरमाते ने जो पाकिस्तान ते हिंदुस्तान अलग अलग होया ना, मैं हिंदुस्तान विचों नसिया अपने मकान विचों जेड़ा मेरा इंडिया दे अंदर मकान सी ना, उस मकान विचों दौड़ा लाइया सिख मगर लग गए मारन वास्ते। मैं आख्या मैं अपने मकान चो की लैके जावां पाकिस्तान अंदर। मज्जां खड़ियां ने, गावां खड़ियां ने ते सोना चांदी भी पिया है, सारा कुछ मेरे घर अंदर मौजूद है। मैं टुर जाना ते पिछों सिखा किराना लुट लेना मेरे झुग्गे नो ते मैं जांदा जांदा जो हथ लै जावे ते मैं लै जावां। फरमाते ने मैं सेन विच खलो के नजर मारी, मैनू अपने पूरे घर विच मज्जां गावां ते दौलत ते पैसा भी नजर आया, लेकिन मैनू अपने सेन विच एक चारपाई ते बैठा मैनू अपना बाप नजर आया। मेरा बाप गैठिए दा मरीज है, चल फिर नहीं सी सकदा। फरमाते ने लोगों मैनू अल्लाह दी कसम है मैनू अपने पूरे घर दे सेन विच सब तो कीमती लगा ते अपना बाप लगा। मैं आख्या मुहम्मद हुसैन अग ला इन्हां दौलतां दा की करना ही, अपने तो वड्डी दौलत केड़ी है। फरमाते ने मैं जफ्फा मारिया अपने अब्बे ने चुक के अपने कदियां ते बिठाया ते मैं दौड़ा ला दित्तियां। सिख गिरार मेरे मगर लग पे, अल्लाह अल्लाह मैं नसदा जा रही हूं, दौड़दा जा रही हूं, साह चढ़ गया है, बुरा हाल हो गया है ते मेरा अबू रो पिया है ते मेरा बाप कहता मुहम्मद हुसैन पुत्र इंज करना, मैनू सट के तू अपनी जान बचा के टुर जा, मैं ते अद्धा को अगे मरिया होया वां, रहिंदा खुंदा भी मर जावांगा ते कोई गल नहीं, लेकिन मेरा बेटा तू
دور تے اپنی جان بچا لینا اللہ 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 فرماندے نے میں اپنے ابو جی نو آکھیا ابو جی میں اس پاکستان دا کی کرنا ہے جے اندر میرا باپ ہی نہ ہووے میں کی کرنا اس پاکستان دا جے اندر میرے ابو جی نہ ہون میں تینوں نال لے کے جانا ہے فرماندے نے میں نسدا رہیا میں دوڑدا رہیا میں پسینیوں پسینی ہو گیا میرا برا حال ہو گیا میرے پیر زخمی ہو گئے لیکن میں اپنے ابو دنیا کی سب تو قیمتی دولت سمجھ کے اپنے کندیاں تے بٹھا کے دڑکیاں لگاتا رہیا حتیٰ کہ میں بارڈر کراس کرنے اندر کامیاب ہو گیا فرماتے نے جدوں میں بارڈر ٹپیا تے میرے باپ نے ایک جملہ آکھی ہے میرا باپ کہندا پتر محمد حسین میری گل سننا تو مینوں کندیاں تے چکیا ہے تو مینوں کندیاں تے چک کے پاکستان لے کے آیا ہے میں دعا کرنا اللہ کرے دنیا تینوں تلیاں تے چکی پھرے دنیا تینوں اپنے ہتھاں تے چکی پھرے اس مجلس چ بیٹھے کئی بابیاں نے ویکھیا ہے پھر وہ وقت آیا وہ دور آیا اللہ پاک نے شیخ القرآن نو عزت عطا فرمائی لوکاں تلیاں تے چکیا شیخ القرآن نو لوکاں عزتاں دتیاں شیخ القرآن نو زمانے نے نا دیتا شیخ القرآن دا زمانے نے نا دیتا خطیب پاکستان دا اللہ اللہ فیصلہ آباد اندر ایکسیڈنٹ ہوئے حضرت شیخ القرآن دنیا لتاں ٹوٹ گئیاں ہاسپٹل اندر داخل ہو گئے اللہ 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 ڈاکٹر علاج کردہ تھی آئینا لوگ دس دینے چشدید گواہ بندے دس دینے حضرت شیخ القرآن دا پتہ لین والے لوگ اتنے آ گئے کہ باہر ٹینٹ لگ گئے باہر تنگو لگ گئے وہ ڈاکٹر حیرانے ایک کڑا عظیم انسان ہے جدا پتہ لین واسطے لوگ جاندے پہنے ایک کٹی وڈی ہستی علاج کرن دا مینوں موقع ملیا ہے کہ جدوں انی اللہ پاک نے عزت عطا کر دیتی ہے رضا ربی فی رضا الوالد رضا ربی فی رضا الوالد باپ دی ہاں وچ رب دی ہاں ماں دی ہاں وچ رب دی ہاں وہ یہ جی مینوں کہہ لین دے باپ دی ہاں وچ رب دی ہاں ماں دی ہاں وچ رب دی ہاں باپ دی ہاں وچ رب دا غضب ماں دی ہاں وچ رب دا غضب ویکھی کتے تیری ماں ہاں نہ مار دے ویکھی کتے تیرا باپ ہاں نہ مار دے اللہ دی قسم کروڑا نالوں قیمتی وہ دعا ہے جڑا بابا تیرے لئی کر دے اے میرے بھائی بیٹھے نے اسی سفرات رہن والے بندے ہاں اسی فقیر بندے ہاں کدی ایتھے کدی اوتھے ٹردے پھرنے ہاں مینوں پیدا کرن والے رب دی قسم ہے انہاں سفرات دے وچ سب تو بڑی معاون کوئی چیز ہے تے میرے باپ دی دعا ہے میرے باپ دی دعا ہے جڑی سانوں ایڈیاں ایڈیاں مشکلات وچ وی لے کر کے پھر دی گئے بڑے بڑے اوکھے ویلے میرے باپ دی دعا نے کم دیتا بڑیاں بڑیاں مشکلات دے وچ کم آئی تے میرے ابے دی دعا آئی اللہ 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 بڑیاں بڑیاں مشکلات دے اندر اگر مشکل آسان ہوئی تے میرے والد محترم دی دعا نال آسان ہوئی ویر جی میں تینوں کیویں سمجھاواں ویر جی میں کیویں تیرے دماغ اندر گل پا کے جاواں یار سجن میں کیویں تینوں گل دس کے جاواں میرے کول لفظ مک جان لیکن ماں باپ دی عظمت دے راز نہ مکن میرے کول جملے مک جان ماں باپ دی عظمت دے فائدے نہ مکن آئی عمر درازی تینوں رات میں دس جاواں آئی عمر درازی دا تینوں رات میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں بات جانے اساواں ماں باپ نو راضی کر تیریاں بات جانے اساواں اس گل نو پلاوی نا تے ماں نو رلاوی نا اس گل نو پلاوی نا تے ماں نو رلاوی نا جے باپ دعا کرے دے جے باپ دعا کرے دے اے باپ دعا کرے
ٹل جان بلا جے باپ دعا کرے بڑا سونا یو بیڑا جتے ماں باپ دا ڈیرا بڑا سونا یو بیڑا جتے ماں باپ دا ڈیرا اے شیطانہ تے مینوں گل یاد آ جاندی ہے رمضان تو کچھ ماہ پہلے اللہ میں اپنے بیوی بچوں نال لے کے پنڈ چلا گیا والد محترم دی زیارت واسطے ابا حضور دی زیارت واسطے اللہ تے یقین جانو جدوں میں اپنے ماں باپ دے گھر دے سین وچ کھڑا ہویا مینوں انج لگا ہے جویں کدیاں تو سارا بھار لت گیا ہے زمانے دے سارے بوجھ لت گئے نے انج لگا ہے جویں اج میں کہ جناب پتہ نہیں کڈے بڑے قلعے وچ آ گیا ڈر کوئی نہیں خوف کوئی نہیں پریشانی کوئی نہیں ٹینشن کوئی نہیں باپ دے بیڑے وچ اتنا سکون آیا پھر میری زبان سے جملے بن گئے بڑا سونا یو بیڑا جتھے ماں باپ دا ڈیرا بڑا سونا یو بیڑا جتھے ماں باپ دا ڈیرا اللہ بڑا سونا یو بیڑا جتھے ماں باپ دا ڈیرا اس بیڑے چ رہندیاں نے سدا گوڑیاں چھاواں اس بیڑے چ رہندیاں نے سدا گوڑیاں چھاواں اللہ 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 خالق کائنات دا قرآن ہے فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما ایک بات پورا ویر جی ایک کتاب پوری ویر جی ایک سبجیکٹ پورا ویر جی ایک لیسن پورا ویر جی اللہ پاک نے یہ ترتیب نال ماں باپ دی عظمت دا ذکر فرمایا اللہ فرماتے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما اگے کیا کیا واخفض لہما واخفض لہما واخفض لہما اللہ دی قسمیں ایدہ تے ترجمہ ایڈا مٹھا ہے ایدہ تے ترجمہ اتنا لطف والا ہے جڑے ماں باپ بیٹھی ہو نا ایک گل میں تو آڈے نلوی کرنی چاہنا وا یارو بابیو ایک گل ضرور میرے نہ وعدہ کرو کم از کم ہے جنیاتا میں پڑھدا پیانا اپنے پترہ میں نیتا دا ترجمہ ضرور یاد کرواؤ تو اڈا بڑا فیدہ ہوئے گا ان آیتاں دے وچ اللہ پاک نے نہ بڑھیاں بڑھیاں بابیاں دی شان رکھی گئے نی میری ماں اپنی بیٹیاں نے تا ضرور یاد کرواؤ نا ان آیتاں دا ترجمہ نی میری ماں اپنی بیٹیاں نے ضرور یاد کرواؤ نا ان آیتاں در اللہ پاک نے تواڈے سفید والا دی عظمت بیان کی گئے فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا
میرا معنی بندا ہے ابا زندہ ہوے دعاواں لیا کر ابا تر جائے دعاواں کریا کر امی زندہ ہوے دعاواں لیا کر امی ٹر جائے دعاواں جا کے کریا کر اے تے کوئی طریقہ نہ ہویا جدن باپ فوت ہویا جدن امی فوت ہوئی ادن گیا قبرستان اندر پھر ہفتے بعد گیا امی دی قبر تے پھر مہینے بعد گیا امی دی قبر تے پھر کئیاں مہینیاں بعد گیا امی دی قبر تے پھر سال بعد گیا امی دی قبر تے پھر کئیاں سالہ تو بعد امی دی قبر تے گیا ہے تے کہندا یار ایتھے کتے قبر سی امی دی ایتھے کتے قبر عبدے دے ایتھے کتے قبر ہے یار کو سوچنا سکولوں چھوٹی ہوگے 100 بچیاں دے وچوں تیری ماں دی کر کے دوڑ کے تینوں پشان لویا میرا لال ہے اے میرا پتر ہے اے میرا بیٹا ہے 100 بچیاں چو تینوں پشانی تیری ماں آج تیرے کڑ ماں دی قبر بھی پشانی نہیں جاندی آج تیرے کڑ ماں دی قبر دا پتہ بھی آپ نے رکھیا جاندہ نہیں نہ کریا کر جایا کرنا اپنی ابی دی قبر تے جایا کرنا اپنی امی دی قبر تے رو رو کر کے آکھیا کر رب رحمہما کما ربیانی صغیرا اللہ اگے مینوں ضرورت سی اور انہوں ضرورت ہے رب رحمہما کی لفظ کٹے سونے نے جملے کٹے سونے نے میں قرآن دی عظمت تو صدقے جاوا آکھیا کیے رب رحمہما کما ربیانی صغیرا کی مانا اللہ انہاں تے اج رحم کر جنہیں چھوٹے ہوندے آئے میرے تے رحم کر دے سان اللہ انہاں نڑی جو پیار کر جنہیں نکیاں ہوندے آئے میرے نڑ پیار کر دے سان اللہ انہاں نڑی جو شفقت کر جنہیں نکیاں ہوندے آئے میرے نڑ کر دے سان سوچنا ذرا تیرا ابا نکیاں ہوندے آئے تے نڑ کی کردہ سی سوچنا تیری امی نکیاں ہوندے آئے تے نڑ کی میں پیار کر دے سی یار دنیا تے کوئی اجدی محبت دیکھی ہے اللہ دی قسم ہے ماں باپ دی محبت نہ صرف اپنی اولاد دے پیچھے توتلے بن جاندے نے ماں توتلی بن جاندی اپنی اولاد پیچھے پتر واسطے پیو توتلا بن جاندا ہے پروفیسر ہے مدرسے دا فارغ ہے قرآن دا ترجمہ پڑھیا ہے حدیثاں جاندا ہے زمانہ دے نام تو واقف ہے لیکن جدو اپنے پتر نال نکے نہ گل کردا تے توتلا بولدا ہے اپنے بچے دا دل بہلان نہیں بولدا ہے اپنی نکی جی بیٹی نال بولدا ہے تے توتلا بولدا ہے ہائے ہائے اپنی او کوئی انج وی کردا ہے جویں ماں باپ کردے نے او تیریاں بولیاں نال بولیاں لڑائیاں تیری ماں نے او تیریاں توتلیاں زباناں نال توتلی زبان بنائی تیرے باپ نے رب رحمہما کما ربیانی صغیرا اللہ انج رحم کر جویں میرے تینہ نے کیتا اللہ اللہ ود ماں دے پیار نالوں کسی دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک یادی گیا دیم خستی اللہ کے ماما باجو اپنی بگانی بستی لب جائے ماں جتوں ایسا کوئی بدار نہیں ود ماں دے پیار نالوں کسی دا پیار نہیں ماں دیو شان رب وکھری بنائی ہے پوچھیو دے کولو جندی ٹور گئیو بائی ہے یتیمہ تائی ماں جیسا لفظ دا پیار نہیں ود ماں دے پیار نالوں کسی دا پیار نہیں میری ارتساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے اللہ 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 خالق کائنات نے فرمایا من قضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اللہ رب العزت دی بارگاہ اندر دعا ہے جنہ دے والدین زندہ نے اللہ رج رج کے دعاواں لین دی توفیق اور جنہ دے ٹر گئے نے اللہ پاک انہاں دی مغفرت فرمائے درجات بلند کرے دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا اللہ ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہاں معاف فرما اللہ ساڑھیاں کمیاں کتائیاں تو درگزر فرما میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے ساڑھے سارے دے گناہاں معاف فرما اللہ دنہ دے سیام راتاں دے قیام اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ اس مسجد نو میرے خطیب نو امام نو معامنین نو منتظمین نو بانیان نو ساڑھے آج دے میزبان نو کھانا پکان والے احباب نو اللہ سب سے برکت عطا فرما اللہ سب سے جزائے خیر عطا فرما میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے اللہ جنہ دے والدین زندہ نے والدین کلو دعاواں لین دی توفیق عطا فرما اللہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہ دی مغفرت فرما اللہ جنہ دیاں والدہ دنیا تو چلیاں گیاں اللہ انہ درجات بلند فرما اللہ میری والدہ محترمہ دنیا تو چلیاں گیاں اللہ انہ دی مغفرت فرما اللہ نے درجات بلند فرما یا اللہ اور بھی جتنے دوست احباب جنہ دے والدین والد یا والدہ دنیا تو چلے گا اللہ مرکدہ ٹھنڈیاں فرما دے اللہ قبرہ ٹھنڈیاں فرما دے اللہ قبرہ ٹھنڈیاں فرما دے اللہ قبرہ جنت باغ بنا دے اللہ قبرہ جنت بغیچے بنا دے میرے مولا کریم کے سنیا عمل دی توفیق عطا فرما اگر کوئی کمی کتائی رہ گئی ہوئی اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین.